ماں دی گود چ بچہ آیا بغداد دا شہر. امام ابن کثیر البدایہ والنہایہ فرماتے نے ماں نو خیال آیا پتر دا باپ کوئی نہیں یتیم پیدا ہویا. تھوڑا جا بچے سر کڈیا تے ماں ایک درزی دی دکان تے لے گئی میرے پتر نو کام سکھاؤ. بچے روز جانا نا درزی کو توبی دی دکان تے راہ وچ حضرت امام ابو حنیفہ دا مدرسہ. بچہ سی بچیاں نو پڑھ دیا ویکھیا نا تے سارا دن مدرسے دے دروازے کول کھلو کے ویکھدا رہیا. دوسرا دن بچہ اندر جا کے نا تے کلاس وچ بیٹھ گیا. امام ابو حنیفہ نے اتنا پیار کیتا کہ بچہ کام تے جاوے نا روز مدرسے ہی آ جائے. قرآن پڑھن لگ پیا. توبی نے کار پیغام بھیجا ماں نو کہ تیرا پتر کام تے نہیں آوندا. ماں پتر نو ڈھونڈدی امام ابو حنیفہ دے مدرسے آئی, پتر نو تھپڑ مار کے گھر لے گئی. اگلے دن بچہ پھر مدرسے. پیغام گھر گیا, مائی ڈھونڈدی مدرسے آئی نا تے امام ابو حنیفہ نو بڑے غصے نہ کہنے لگی بابا تینوں کی پتا ہوئے میرا پتر یتیم ہے دا باپ کوئی نہیں, تو سارا دن بٹھا کے رکھنا, انہوں کم تے جان دے, اپنے پیروں تے کھلوے, کو دنیا داری سکھے. امام ابو حنیفہ مائی ولوے کے فرمان لگے اماں تو تے پتر نو پیروں تے کھلون دی گل کرنی ہے. فرمایا میرے علم دی نگاہ پہ ویکھ دی اے بچہ ہوئے گا وقت دا بادشاہ ہوئے گا تے بادشاہ دے محل وچ بادشاہ دے کول بیٹھ کے اے پستے دا ملک شیک پیا کرے گا. ماں دی گل سمجھ وچ نہ آئی. آپ ماں نہ غصے نال چھڈ کے گھر چلی گئی. آپ مدرسے ہی پڑھ دے رہے, قرآن حفظ کیتا, 8 سال دا درس نظامی کیتا. او بچہ جڑا بڑا ہو کے امام ابو یوسف رحمۃ اللہ علیہ بنے, فقہ دی دنیا دا بہت بڑا امام بنیا. جس دن قرآن پڑھ کے تے تعلیم مکمل کر کے گھر آئے نا, آپ گلی وچ گھر والی آئے تے گلی وچ یہودی اپنا مکان پیا بناوے تے مکان دی دیوار گلی وچ پیا بناوے. امام ابو یوسف فرماتے نے تینوں حیا نہیں آتی گلی چ مکان پیا بنائی جانا. یہودی بڑے غصے نہ کہنے لگا چپ کر کے لگا جا, تیرے لنگن واسطے بڑی جگہ ہے. جس دن تیرے سونے دے اونٹ لدے آئے نا تے انہاں کول نہ گزریا جایا تے پھر میں دیوار چک لواں گا. یہودی میں نہ ماریا, غصہ بڑا لگا پر چپ کر کے گھر آئے. ماں نو کہنے لگا مجھے بھوک لگی روٹی دیو. ماں نے سکی روٹی دیتی, کھاندے نے کھادی نہ جاوے تے ماں نو عرض کیتی اماں جی کوئی تازہ روٹی مل جائے. تے ماں میں نہ مار کے کہنے لگی اودوں آکھیا سی پڑھ نہ تے کام سکھ لے, ہن پڑھ کے آیا جدوں کمائیاں کر کے لے آویں گا پھر تینوں زردے بھی کھواواں گی تے پلا بھی کھواواں گی. ماں دا میں نہ سن کے باہر نکلے, سارے بغداد چ پھر دینے کو بندہ پرندہ نظر ہی نہ آوے. ایک وڈیرا جا بابا ملے نو پوچھ دینے اج سارے بغداد دے لوگ کتھے گئے؟ انہاں کہ ہارون رشید بادشاہ اپنی بیوی نو طلاق دے بیٹھا ہے تے سارا بغداد بھی کٹھا تے بڑے بڑے علماء کٹھے نے تے مسئلہ پہ حل کر دینے. امام ابو یوسف ہی چلے گئے, پوچھے معاملہ کی یہ لوگ دسیا کہ ہارون رشید تے زبیدہ او دی بیگم کٹھے بیٹھے سن تے گلاں چ گلاں پے گئیاں تے زبیدہ کہنے لگی ہارون رشید تو ہے ہی دوزخی. تے ہارون رشید کہنے لگا میں جنتی. زبیدہ کہنے لگی تو دوزخی ہے. تے ہارون رشید کہنے لگا جی میں دوزخیاں تے تینوں طلاق ہے. بعد وچ ہوش آیا تے علماء کٹھے نے, بغداد دے لوگ کٹھے نے کہ ثابت کرنا ہے کہ ہارون رشید جنتی ہے کہ دوزخی ہے. جے تے ہارون رشید دوزخی ثابت ہو جائے تے طلاق ہے, تے جے ثابت ہو جائے کہ ہارون رشید جنتی ہے تے معاملہ حل ہو جائے گا. امام ابو یوسف اٹھ کے کھڑے ہو گئے تے ہارون رشید بادشاہ نو کہنے لگے میں جواب دیواں. بڑے بڑے وڈیرے علماء بیٹھے سنن آکھیا بیٹھ جاؤ منڈیا, اتھے بابیاں کو مسئلہ حل نہیں ہو رہا تو نکا جا بال ہے. آپ نے فرمایا علم کسی دے پیو دی میراث نہیں, میں جواب دیواں گا. بادشاہ ہارون رشید کہنے لگا جواب دینا پر قرآن چوں دینا ہے. آپ فرمان لگے ٹھیک ہے. امام ابو یوسف ہارون رشید بادشاہ نے پوچھ دینے بادشاہ تو وقت دا بادشاہ ہے, کدے امیر تے غریب تے ظالم تے مظلوم دے وچ فیصلہ کر دیا تینوں کدے رب دا خوف آیا ہوئے؟ ہارون رشید بادشاہ کہنے لگا بڑی وار زندگی چینج ہویا ہے کہ میں ظالم دا حق میں ظالم وال فیصلہ کرنا چاہتا سا پر رب کو ڈر کے میں مظلوم دا ساتھ دیتا بڑی وار دیتا. امام ابو یوسف فرماتے نے جاؤ طلاق نہیں ہوئی تو جنتی ہے. بادشاہ کہنے لگا کوئی دلیل بھی دینا. آپ نے قرآن دی ایک آیت پڑھی, آپ فرماتے ہیں اللہ قرآن پر مارے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ
فرمایا نماز پڑھ میں ایک جنت دیواں گا، روزہ رکھ میں ایک جنت دیواں گا، زکوٰۃ دے میں ایک جنت دیواں گا، وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جنتان، فرمایا میرے کولوں ڈر جا میں دو جنتاں دیواں۔ فرمایا تو مننے تو رب کو بڑی وار ڈرے ہیں، کہنے لگا بڑی وار، فرمایا جا تو جنتی ہے۔ ڈھول بج گئے، بس ویلا بڑا ہو گیا، ڈھول بج گئے، بادشاہ بڑا راضی، علماء نے اٹھ کے امام ابو یوسف دا متھا چومیا، بادشاہ دی طلاق بچ گئی۔ بادشاہ نے فوراً ہارون رشید نے حکم دیتا جلدی کرو، زردہ تے دیگاں تے پلاؤ پکا کے پورے بغداد دی دعوت کرو۔ بغداد دی دعوت ہو رہی، امام ابو یوسف نے بادشاہ محلے چلا گیا تو انہیں پستے دا ملک شیک پلایا۔ بادشاہ ہارون رشید کہنے لگا او پستے دا ملک شیک جڑا سانو بادشاہ نو میں کدے کدے نصیب ہوندا ہے۔ پستے دا ملک شیک پیتا، امام ابو یوسف کہندے نے حضور میں گھر جاواں تے بادشاہ نے اونٹ لدے سونے دے، امام ابو یوسف دے نال بھیجے، دیگاں زردے تے پلا دیاں نال بھیجیاں۔ امام ابو یوسف جدو اپنی گلی چاہے نا تے پیچھے اونٹ لدے سونے دے تے نال دیگاں پلا تے زردے دیاں۔ یہودی دے مکان پہ بناوے، آپ ٹھوکر مار کے پیر دی فرماندے نے چل دیوار ہٹا، ویکھ میرے سونے دے اونٹ آگے نہیں، ہٹایا اپنی دیوار۔ یہودی حیران رہ گیا، انہیں اپنی دیوار چکی، گھر آئے نا تے ماں بڑے غصے چ بیٹھی تھی، آکھن لگے اماں جی ذرا کمرے دی صفائی کرو نا تے سونا سنبھالو۔ ماں نے ویکھیا دیگاں زردے تے پلا دیاں تے سونے، اماں بڑی ہو جو گے سینے نہ لا کے کہن لگی وے پترا کیتا کیا اے ابو یوسف کی کر کے آیا ہے؟ اکا جی اتھرو آگے رو کے کہن لگی اماں جڑے قرآن و گلاں کر دیس ہے، اجے جس قرآن دی کی آیت پڑھی ہے رب نہ دیتا ہے، جے سارا قرآن پڑھا رب کنا کچھ ایک آیت پڑھی ہے تے حال ہے، حقیر جان کر جن کو بجھا رہے ہو تو یہی چراغ جلیں گے تو روشنی ہوگی۔ اللہ تعالیٰ سانو قرآن دی محبت بھی دے وے تے صاحب قرآن دی محبت بھی دے وے۔ آمین۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔